بسم اللہ الرحمن الرحیم۔ اس توں پہلاں وی اسی الحمدللہ تہاڈی خدمت وچ حاضر ہوندے رہے ہاں تے ساڈی ایہہ کوشش ہوندی ہے کہ کلام اوہ پڑھیا جائے جیہڑا اس توں پہلاں کسے نہیں پڑھیا، اور اصل کلام پڑھیا جائے جیہڑا اس شاعر نے لکھیا ہے، تاکہ لکھن والا جیہڑا ہے اوہ بڑی ڈونگھی سوچ رکھ کے تے بڑی دور جا کے اس کلام نوں لکھدا ہے۔ تے کوشش کیتی گئی انشاءاللہ کہ اسی اس کلام نوں اسے نوں پیش کریے جیہڑا اوہناں دا لکھیا گیا ہے۔ تہاڈے نوں ایہہ گزارش ہے کہ تسی ساڈے چینل نوں سبسکرائب وی کرو اور اپنے دوست احباب نال انشاءاللہ شیئر وی کرو، تاکہ جیہڑا پروگرام اسی نویں کوئی ویڈیو اپلوڈ ہووے نا، اوہدا نوٹیفکیشن تہاڈے کولے آ جائے۔ تے تاج تے تخت سہان والے، او وی لشکراں سنے وہا گئے۔ جیہڑے خان دیوان کہاوندے سن، او وی ملک تے راج گوا گئے۔ تے جیہڑے رستم دست دلیر آہے، جاندی وار بے زور سدا گئے۔ پھلاں جیہے محمدا خوب بانکے، ہو، او وی خاک دے وچ سما گئے۔ جیم جاونا فیر نہ آونا جی۔ کانوں لاونا چت جہان اتے۔ نیزے بازیاں تے تیر اندازیاں جی، ہو، کئیاں کھیڈیاں اس میدان اتے۔ اک نہ کوٹ بنا اکے اوٹ کیتے۔ بیٹھے ہور نے اوس مکان اتے۔ پاسا سوئی محمدا جت گئے۔ او جنہاں بازیاں لائیاں جان اتے۔ پاسا سوئی محمدا جت گئے۔ ہو، جنہاں بازیاں لائیاں جان اتے۔ ہے حال ویکھو باغاں ساویاں دا، جتھے پھل رہے گل لالڑے نی، اج پھلاں تے پھلاں دا مان کردے۔ او بھلکے وچھڑ جاسن پتر ڈالڑے نی، اج پھلاں تے پھلاں دا مان کردے۔ ہو بھلکے وچھڑ جاسن پتر ڈالڑے نی۔ پیلے رنگ ہوئے کیہڑے انگ لگے، بے فکر وچھوڑیاں والڑے نی، کیتا کوچ محمدا اگلیاں نے۔ ہو جھلے جدوں خزاں دے پالڑے نی، کیتا کوچ محمدا اگلیاں نے۔ ہو جھلے جدوں خزاں دے پالڑے نی۔ سبحان اللہ۔ دال دا وی نی جھوٹھ جہان والے، ایس جگ نوں کئی ہنڈا گئے۔ فرعون، نمرود، شداد جیہے۔ ہو کوئی روز خدا کہا گئے۔ رستم، سام، لندور، سہراب جیہے، بزرو اسفند جیہے دا کھا گئے۔ گت شور گھمنڈ محمدا، ہو ڈنڈ کڈھ کے کنڈ لوا گئے۔